میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے وچ نانے دی دستار سر تے رکھی جاواں دی تیاری کر لگے تے ویکھیا خیمے دے بوئے 18 سال دا علی اکبر کھلوتا میرے امام نے فرمایا علی اکبر بیٹا کدھر آئے 18 سال دے لاڈلے پتر نے ہاتھ جوڑ کے عرض کی بابا میں کدے کچھ منگیا تے نہیں میرے امام نے پھڑ کے سینے نہ لا کے فرمایا بابے دیئے جانے کدے مانگ کے ویکھتے صحیح ہاتھ جوڑ کے عرض کی بابا تو سخیاں دا بادشاہ ہے تیرے بوئے کدے خالی کوئی نہیں گیا تیری ماں سخیاں دی امام ہے کہ سونے یہ اجازت ہوئے کہ میں بھی کربلا جاؤں میرا ویر قاسم ٹوٹ گیا چاچا عباس گئے اور نو محمد چلے گئے اجازت دیو میں بھی جاؤں راوی لکھدا جدو حضرت امام علی اکبر نے اجازت منگی میرے امام چیخ مار کے بے ہوش ہو گئے پتر نے باپ دے قدم چم چم کے جگایا امام اٹھ کے سینے نہ لا لیا امام علی موقع فرمان لگے میرے نانے دی تصویر ہے تیری شکل میرے نانے نال مل دی ہے تینوں ویکھنا نانے دی یاد آوندی ہے فرمایا علی اکبر پترا سارے ٹر جاؤن میں تینوں جان نہیں ہو دینا سینے لا کے فرماتے ہیں پترا پتر جوان ہون ماپیاں دیاں صدرہ جوان دیاں نہیں فرمایا پترا جوان پتر بڑیرے پیوان دے جنازے چک دینے کسے بڑیرے نو پتر دا جنازہ چکنا پہ جائے تے لوگ کہتے ہیں دی اپنے نو نیڑے نہ اون دے آجے کدرے باپ تک لے جانا پھٹ جاوے لوگ جوان پتران دے جنازے آپ چکے لے جاندے ہیں فرمایا پترا میرے کلوں بڑیری عمرے جوان پتر دی لاش نہیں چکی جانی علی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی دی بابا جے تیرے کلوں میری لاش نہیں چکی جانی جوان پتر کلوں وڈیرے پیو دے سر تو نانے دی دستار بھی ڈگ دی نہیں ہوئے کی جانی عرض کی دی بابا اجازت دے میرے امام نے فرمایا پترا تینوں کیویں جوان دیواں میرے نانے دی تصویر ہے عرض کی دی بابا اپنے بھی ٹر گئے نے بیگانے بھی ٹر گئے نے سید نے عرض کی دی بابا اپنا نہیں بیگانہ سمجھ کے اجازت دے میرے امام سینے لا کے رو رہے فرمایا پترا اپنے نو مجبور نہ کر میں تینوں نہیں جان دینا عرض کی دی بابا لوگاں یا کہ حسین نے کربلا ہویا کہ لوگاں دے پتر بھی مرواؤں دیتے اپنے بیران دے پتر مرواؤں دیتے اپنی اپنا دیا گودیاں ہی جان لیاں اپنے پتران دی ہواری آئی حسین سینے لالے عرض کی دی بابا اجازت دے آئے دے امام نے فرمایا اکبر پترا یہ اجازت لینی میں تے تینوں پیدا ہی کیتا ہے تینوں پالیا پھوٹھی زینب نے میں جاج زینب اجازت دیا میرے بلو اجازت آنے اکبر ٹورے ٹورے سیدہ زینب دے خیمے کی آئے زینب نے دو نکیاں لاشاں رکھیاں نے کدے اون دا منہ چم دیئے کدے محمد دا منہ چم دیئے تے رو کے کہندی ہے وے اٹھو وے ایک واری ماں دے سینے لگ جاؤ وے ایک واری جاندے ماں کہہ جاؤ وے کسے قیامت تک مینوں ماں نہیں جے کہنا ماں نے وے کہ امام علی اکبر دروازے تے کھڑا ہے سیدہ زینب نے اکبر نو سینے نہ لایا فرما دیے میرے نانے دی تصویر کدھر آئی ہے کدھر آیا میرے لال عرض کی دی پھوپھی اماں تیرے بوئیوں کدے کوئی خالی نہیں گیا پھوپھو ایک سوال لے کے آیا سیدہ زینب سینے لاندیاں فرما دیا اکبر پترا وے کدے مدینے مانگ جا دنیا تیرے جوڑیاں دوبار دیندی سینے لاندیاں نالے متھا چم دیاں فرما دیا پھوپھو بھی جانے وے میرے کلوں پانی نہ منگی اج پھوپھو کل پانی کوئی نہیں وے روٹی نہ منگی کھانا کوئی نہیں سینے لا کے کنیاں وے جان مانگے گا دے دے آگی علی اکبر نے ہاتھ جوڑ لے عرض کرتے نے پھوپھی اماں میں جان نہیں لینے آیا میں تے جان تیندیاں اجازت لینے آیا
رابی لکھدا سیدہ زینب بیہوش ہویاں امام علی مقام دوڑ کے آئے فرمایا اکبر پترا پھپھو دے قدمہ تے ہونٹ رکھ دے اکبر قدم چمی جا رہے سیدہ زینب اٹھ کے سینے لاندیاں انہیں فرما دیا میں اکبر پترا تے تینوں ویکھنیاں پتر بھول جاندے ہیں تے اکبر میں تینوں کیویں جاؤن دیواں اکبر نے ہاتھ جوڑ لے عرض کیتی پھپھی اماں چاچی عباس نے بازو کٹے بکھا لینے قاسم نے اپنی ٹکیاں پسلیاں بکھا لینیاں نے تیرے اونوں محمد نے اپنا لٹیا بچپن بکھا لینا میں قیامت نو تاکی نو کیڑا منہ بکھاواں گا سید آزادی نے سینے لایا اکبر نے ویکھیا کوئی نہیں مندا اکبر نے ہاتھ جوڑے نال روئی جا رہے تے رو کے کہن لگے پھپھی اماں تے تیرے اونوں محمد جا سکدے نے نی پھپھو میں کیوں نہیں جا سکدا یہ جواب سنیا پھپھو نے سینے لا لیا عرض کیتی پھپھی اماں جی او پتر نے میں بھی پتر ہوں مینوں پتر سمجھنی ہے تے اجازت دے سیدہ زینب سینے لایا فرما دیا میں جا اکبر پترا میں تینوں منانے دے حوالے کرنی تے رو کے کہنیاں جنہ دکھا میرے دل پر راضی تے سکھیو نہ تھی وارے دکھ قبول محمد بچاؤ تے راضی رہن پیارے زینب نے اجازت دیتی امام علی مقام 18 سال دے اکبر نو لے کے اپنے خیمے بچ آ گیا سر تے نانے دی دستار رکھی 18 سال دے پتر نو حوراں دا دولہا بنایا اج ماما سویرے پترا نو تیار کر دیا کہ جا سکول جا تے ماں نو پتہ ہوندا 2 بجے میرے پتر آ جانا او نہ پیو تے ماما دے حوصلے ویکھ جڑے اور دے تے پتہ جڑا جاندا مڑ آوندا کوئی نہیں تے اولاداں نو دولہا بنا کے تیار کر کے موت ول پہ ٹوٹ دے امام علی مقام نے 18 سال دے اکبر نو تیار کر کے فرمایا جا جاندی باری ماں نو مل کے آ نوجوانوں سو نوجوان دا تصور تے کرو ایڈا جوان علی دا پوترا جڑا گھوڑے تے بیٹھ دا تے پیر زمین تے لگ دے جدی صورت میرے نبی نال ملے جڑا مدینے دی گلی چ گزر جاندا ہے تے ویکھن والے دے میلے لگ جاندے جڑا مدینے دی گلی چ گزردا ہے تے دیواراں تے او دے حسن دے شولے دیواراں تے او دے حسن دے سائے پھیندے نے امام علی اکبر نو تیار کر کے میرے امام نے فرمایا جا ماں نو مل کے آ امام علی اکبر اپنی ماں حضرت ام لیلہ دے خیمے وچ آئے او ماں جنہیں اسلام نو علی اکبر ورگا پتر جوان کر کے دیتا ام لیلہ دے خیمے وچ آئے نا تے ماں نے سینے لایا آخری بار اس ماں دے حوصلے تو صدقے جاواں ام لیلہ سینے لا کے کہن لگی ہوئے اکبر پترا پتر جاندے نے ماواں کہندیاں میں خری جاویں خری آویں ادھی رات ویلے ماں پتراں دیاں اڈیکاں کردیاں نے ام لیلہ نے سینے نال لایا فرما دیا میں جا اکبر پترا وے میں نہیں کہندی خری جاویں خری آویں وے میں کہنی میں پترا جاؤ وے علی دیا پتریا حسین دیا پترا وے جانا ہی ماں دی لاج رکھ کے آنا ہی علی اکبر نے ماں نو سینے نہ لا لیا عرض کی دی ماں لاج کیویں رکھنی ہے فرمایا وے اکبر پترا وے چاچی عباس دے بازو کٹے گئے نے انہیں اپنی ماں ام بنی دیاں لاجاں رکھیاں نے وے قاسم نے اپنی ماں میں فروا دی لاج رکھیا انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھیا وے نکے جی اسکر نے اپنی ماں شہربانوں دی لاج رکھیا
وے اکبر پترا اج میری لاج رکھنی وے قیامت نو تیری دادی نو منہ وکھاؤن دے قابل ہو جاواں سینے لگی عرض کیتی اماں دس لاج کیویں رکھنی ہے ماں کہن لگی وے پترا وے چاچے نو تیر وجے نے وے چاچے دے بادوی اتر گئے نے وے ابا اس نے ہائے نیوں کی تھی وے نکے جی اس نے تیر کھا دئی انہیں ہائے نیوں کی تھی وے قاسم دی جوانی تے گھوڑے دوڑ دے رہے نے انہیں ہائے نیوں کی تھی وے ساریاں اپنی ماں دی لاج رکھی آؤ وے علی دا پتر آئے وے جدو تیر وجے ہائے نہ کری وے اپنی ماں دی لاج رکھنی آؤ وے جدو تیری لاش آوے ایک بھی تیر کھاندے تے نہ آئے ہوئے وے سارے زخم سینے تے کھا کے آنے نہیں علی اکبر ماں نو عرض کی تھی اماں انج لاج رکھ کے آواں گا رہندی دنیا تک زمانہ کہے گا میں لالا پر کی ماں کوئی نہیں علی اکبر ورگا پتر کوئی نہیں اماں نے سینے نوال لایا تے فرما دیا بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اے نالو او بد کے مینو او کالیاں زلفاں والا ماما تو صدقے جاواں جڑیاں جے پتر پہ ٹور دیا ماں نو ملے آخری باری امام علی اکبر اپنے ویر زین العابدین دے خیمے وچ آئے 3 دن دا بخار نال بے ہوش تے پیاسا ویر علی اکبر علی زین العابدین دے اوپر لیٹ گئے دعا ویرا جدو جب ہمارے تے ہوراں دی چیخاں نکل گئی اللہ فرمایا فرشتے جا جے نہ دی شہادت منظور نہ ہوماں تے کدے نہ دے جفے نہ چھوڑاواں امام زین العابدین بے ہوش تے متھا چوم کے علی اکبر روندے اٹھے اولادہ والے نکھے جے اصغر دی پنگوڑے چ رون دی آواز آوے امام علی اکبر نے اصغر نو چکیا تے متھا چوم کے فرما دے نے کدے زندہ رہندا تیری جوانی ویکھدا متھا چوم کے فرما دے نے بڑا ہو کے میرے ابے دا خیال رکھی اصغر نکی جی زبان کھڑ کے وکھائی زبان حال چ رو کے کہندے نے ویرا جے تو حسین دا پتر ہے پتر ماں بھی حسین دا تو جا تے صحیح میں بھی پیچھے پیچھے پہ لگایا ہوں علی اصغر نو پگوڑے چ رکھیا تے علی اصغر چیخا مار کے رو امام علی اکبر ٹرن لگے نکی جی سکینہ بہن نے جفا مار لیا امام حسین فرما دے میں کدے علی اکبر نو روندیاں نہیں ویکھیا جدو سکینہ نو سینے لاواں کہ اکبر روئے امام علی مقام نڑے آئے فرمایا اکبر پترا انج کدے نہیں رویا جویں اج پیا رونا ہے اکبر نے عرض کی تھی بابا اے بہن سینے لگی ہے او مدینے والی سغرا بہن دیاں یاداں آئیاں نے او پردیس نال وعدہ کر کے آیا سا 1 مہینے بعد آ کے لے جاواں گا بابا 6 مہینے گزرے نے او میری اونٹی کم کر دی ہوئے گی ادھر اکبر رو رہے ادھر سیدہ سغرا مدینہ نبی دے روزے تے آ گئی تے نبی کریم دی قبر نو کلاوا ماریا تے رو کے کہندی ہے اکبر آیا تے نہ اصغر آیا تے نہ آئی بہن سکینہ کملی والیا باج پراواں اے سنجا لگدا مدینہ امام علی اکبر رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی بابا سغرا نو مدینے پیغام بھیجے آ کہ بھائی جان دی واری معافی مانگی ان نانے کو حوض کوثر پہ ملیں گے یقین کرے آج وہ گھرانہ جدہ ہر فرد ہر جگہ پہ رہندا اسے واسطے عاشقاں دا سیدہ سغرا دا جدوں وصال ہویا
اکھیاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی مکیاں نہیں صدراں ویر تیرے انتظار دیاں امام علی اکبر ٹرے تے ماما ام لیلہ شہر بانو یہ تمام ماما حضرت رباب ورگیاں خیمے دی اوٹ چتے پفو زینب بھی بیٹھ گئی علی دا شیر ٹور لگا تھی امام حسین خیمے دے بوئے چکھلو گے میں اپنے پتر دی جرت دیکھا امام علی اکبر خیمے دے باہر آکے تے یزیدی فوج دے سامنے کھلوئے نا تے سارے وکھی جا رہے تھی ابن سعد کہنے لگا تیر مارو ہے یزیدی فوجی کہنے لگے ظالمہ ٹھہر جا ایڈا سونے رج کے ویخ تے لین دے رج کے ویخ لین دے نبی دی آل آئی ابن سعد شمر کہنے لگے تیر مارو تو یزیدی فوج کہنے لگے ظالمہ کنو ماری ہے جدہ کلمہ پڑھنے اور نبی دی تصویر پہ نظری آؤں دی اور ویخ انج لگتا جی میں مدینے و کملی والا ہے اور ویخ صورت مصطفیٰ دیا علی اکبر علی دی کچھار دا شیر گرجیا ویکھیا نا کوئی نہیں حملے لیا رہا حسین دے پتر نے آپ حملہ کر دیتا یزیدیاں دے جھونڈے چے دوڑے رب کعبہ دی قسم سینکڑے یزیدی مارے راوی لکھدا انج ہٹ ہٹ کے حسین دا پتر حملے کرے کربلا دی ریت اٹھی تے انی دھوڑے کچھ نظر ہی نہ آوے تے ماں دا کلیجہ کمبیا تے ماں کہنے لگی حضور ویکھیا جے میرا اکبر کدھر گئے امام علی مقام فرماتے نے بی بی حوصلہ رکھ اور ویکھ جدھر یزیدی پہ دوڑ دے جاندے نے پیچھے تیرا ہی شیر لگا ہوا ہے پیچھے تیرا شیر لگا ابن سعد ویکھ کے کہنے لگا اوے کون ہے کسی آکھے علی دا پوتر ہے تے دا نام علی ہے علی اکبر ہے کہنے لگا واقعی آپ بھی علی ہے تے لڑدا بھی ہے جی میں علی پہ لڑدا ہے ظالم نو مننا پہ گیا گاجر تے مولی تے فصل وانگ علی دا پترا یزیدی انو کٹ دے خزاں دے پتیا وانگ یزیدی پہ چڑھ دے نے تے امام حسین خیمے دے بوئے چکھلو کے پہ فرما دے مارو علی دیا پترا مارو حسین دیا پترا اس ویلے میرے حسین دا کلیجہ کبے آ جدو علی اکبر پہ واپس آوے میرے حسین اشارہ کر کے فرمایا نا پترا کدھر خاندانوں لیک نہ لاؤ کیوں واپس آ رہے علی اکبر آگے بابے دے سینے لگی اپنی زبان وخائی عرض کی تھی بابا کدے کو گھڑ پانی مل گئے اج یزیدی واپس کوئی نہ جاؤں نہ دیواں گا میرے امام نے اپنی زبان وخائی فرمایا پترا پانی کوئی نہیں آجا میری زبان چوس لے اس زبان نال میں نانے دی زبان چوسی علی اکبر نے امام حسین دی زبان دے چوسے لے حوض کوثر دے مدے آ گئے دوبارہ جا کے علی اکبر حملے کر دینے یزیدیاں دیاں دوڑاں لگے جاندیاں آنے اے نبی دی کچھار دا شیر پیا گرجدا ہے ایک اچانک دورو میزا ماریا علی اکبر دیا کے دل وچ کھب گیا علی اکبر نے خیمے وال ویکھیا کہن لگی اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں میں لالا رو کے فرما دیا وے اکبر لڑی گا بے تو بڑا ہی پیارا ہے پر نانے دا دین تیرے نلوی پیارا ہے علی اکبر لڑدیاں جڑے والے تیر لگے زمین والے آن لگے اپنے خمیاں والے ویکھے عرض کی یاد رکنی یا اباؤ ابا جی منو پھڑیا دے ربی لکھدا ہے میرے امام دیاں دوڑاں لگ گئیاں پتر دی آواز آئی میرے امام نے اپنے لگ دے ہاتھ رکھے آؤ تے رو کے فرما دے اکبر پترا وڈیرے پیو دا لگ توڑ چلے ہیں میرے امام کدے در جاندے ہیں کدے کھبے جاندے ہیں کسی آگے حسین کربلا سامنے میں سجے کھبے کیوں جانے ہیں فرمایا لوگو پتر رکھیاں دا نور دے پتر ٹر جاؤں نکھیاں نبینیاں ہو جاندیاں میرے امام کربلا چ رو رہے
فرماتے نے اکبر اجے جائیں نا تیرا بابا پیا آؤں میرے امام نے پتر دا سر گودی چ رکھیا عرض کیتی بابا میرے سینے چنے دا کڈیا جے میں دوبارہ حملہ کرنا ہے میرے امام نے نیزہ کڈیا ہوا نوجوان خون دا فوارہ نکلیا علی اکبر نے سینے دے ہاتھ رکھیا عرض کیتی بابا نانے نو یا جنگ ویکھ لے سنیا سینیاں دے خون تیرے دین دے کے آئے میرے امام رو رہے علی اکبر دیاں کا جیت رونے فرمایا رونا کیوں ہے عرض کیتی بابا خضرہ بیان دیوں دی اس بین دیاں یاداں بیاں ستاں دیاں نے جڑ ویلے آخری ہجتی آئی علی اکبر نے عرض کیتی بابا سینے لال ہے میرے امام نے پتر نو گھٹ کے سینے لایا علی اکبر کی خمار کے رہے فرمایا پترا جاندی واری انج کیوں رونے اماں نو ملنا ہی خیمے چلے چلا پھوپھو نو مل جائی میں لے چلنا عرض کیتی بابا نہ کسی نو نہیں ملنا بابا رونا لوگوں میرا ابا کلا رہ گیا جے لوگوں میرا بابا کلا رہ گیا جے میرے امام نے پتر نو گھٹ کے سینے لایا علی اکبر دی روح پرواز کر گئی میرے امام چکن لگے رو پہ رو کے کہندے نے ہاتھی اٹھا کے تے کرو دعاواں اللہ پاک نیارے جوان پتر کسے جان لوگو اللہ پاک نہ مارے کربلا دے تاریخ نگار لکھ دینے کہ کربلا دے میدان امام حسین دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن ساڑھے 56 سال دا حسین ہے تے اج جسم تے وال چٹا کوئی نہیں سارے بال چٹے کالے نے پر راوی لکھتا جدو علی اکبر 18 سال دے پتر دی لاش چکن لگے تے حسین دے دکھ نہ سارے بال چٹے ہو گئے سیدہ زینب خیمے چ ویکھ کے کہندی رو کے پاپی شہر بانو ویکھ میرا ویر بڈھا ہو گیا ایک میرا ویر بڑھا ہو گیا علی اکبر دی لاش چکر لگے میری امام علی مقام دے وال چھٹے ہو گئے تے رون دے پتر دیا بوٹیاں کٹھیاں کر کے لے کے نا گٹھڑی بنا کے جب میری امام نے سیدہ زینب دے سامنے رکھی نا ام لیلہ پتر دے اتنے ڈگ پئی سیدہ زینب متھا چم کے فرما دیا اکبر پترا وے اکبر بیٹا آواز نائی تے رو کے فرما دیا وے ایک باری بلا دی سن 10 باری بول دا سن اج پھپھو 3 باری بلایا تے بولی ہی نہیں سینے لا کے فرما دیا اٹھ ایک باری پھپھو دے کہہ دے وے تو ماں کہندا سا مینوں پتر بھول جاندے اکبر اٹھ ماں دے سینے لگ امام علی مقام کربلا دے میدان دا شاہ سوار جڑا کدے رویا ہی نہیں جدو اکبر دی لاش والا چھاتی پہندی ہے تو میری ماں میں جو روندے نے فرشتیاں دیا چیخا نکل جاتی ہے میری ماں نے جو کر کے رو گیا آسمان والوے کرد کی تھی یا اللہ ہن بھی راضی ہے کہ نہیں اس بوٹے میں 18 سال پانی دیندہ دیا اس بوٹے میں 18 سال پانی دیتا ہے یہ قربانی قبول کری گرامی قدر حضرات میرے امام مجھے خیمے دے بوئے چکھلوتے تے کہ دورو اونٹ تے شتر سوار پہ جاوے امام حسین دے قریب آ کے کہنے لگا اللہ شاہ بیخ کے میں نے خوف پہ جاؤں دا میں نے جلدی جلدی دا سے تھے حسین کہوں ہیں فرمایا تو کیڑے حسین نو ملنا ہے کہنے لگا وہ جڑا مدینے والا حسین ہے میرے امام نے مدینے والے کہتے رو کے فرما دینے کدے ہوندہ سی مدینے والا حشر تک آنکھے کی دنیا کربلا والا حسین دین دا حامی تے بنیا لا الہ والا حسین فرمایا کدے ہوندہ سا مدینے والا ہن تے کربلا والا ہی بن گیا ہوں آپ نے فرمایا میں ہی حسین ہوں وہ کہنے لگا تو حسین نہیں فرمایا کیوں کہنے لگا حسین میں 6 مہینے پہلے مدینے بیکھے ہو دیتے سارے وال ہی کالے سن
تیرے سارے چٹے نے، تو حسین نہیں۔ میرے امام رو کے قبر دی لاش والی اشارہ کر کے فرما دے رہے حضرت یعقوب دا ایک یوسف گیا سی، اللہ نے قرآن چ فرمایا وَبَيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، یوسف دے کام چ رو رو کے باپ دی اکھیاں چٹیاں ہو گئیاں۔ وہ فرمایا او دا تے ایک یوسف گیا سی تے میرے تے سارے یوسف ٹر گئے۔ فرما دے جدا انج دا پتر ٹر جاوے او دے وال کیویں کالے رہ جاندے۔ امام علی مقام رو کے فرما لگے میں ہی مدینے والا حسین ہاں، تو کون ہے؟ رو کے کہنے لگا جی میں بھی مدینی ہوئی آیا ہاں۔ جلدی نال چٹ پٹ میرے ماں پوچھ دے نے میری سغرا دا کی حال ہے؟ میری بیٹی روندی تے نہیں؟ انہیں اپنی جیب جو خط کڑیا کہنے لگا سغرا دا خط لے کے آ، تیرے پتر علی اکبر دا خط آئے۔ میرے امام نے فرمایا سغرا نو کیویں جان نہیں؟ عرض کی دل پالا تیرے نانے دا نوکراں، مدینے دے نال میرا پنڈ، میرا 6 مہینے دا بچہ بیمار ہویا، میں مدینے دوا لین آیا، ادھی رات ہو گئی، مینوں خیال آیا میں نبی دے روضے تے رک جاواں۔ ادھی رات ویلے آیا ویکھیا ایک بچی نبی دی قبر تے روندی ہے، تے رو کے پئی آکھدی ہے کملی والیا نانا وڈی دی آئی آؤ، ساریاں بہناں دے ویر پیاوندے نی، نانا ویکھ لے میرا اکبر جے نہیں ہویا آیا۔ رو کے کہن لگی نانا کوئی نہیں ہو پہ آیا ہوں لوگاں دی آندے نے، تے رو کے پئی آکھدی ہے سب پردیسی اے پتنی آئے، تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میری لین نہ آیا سارا، نہ پوچھیا بچی کون ہے، ادھی رات ویلے کیوں پہ رونی ہے؟ کہن لگی وے آن والیا حضرت آن لے آویں، وے میں سید زادیاں، وے میں محمد دی ددریاں، وے میں حسین دی بیٹیاں، نرد کی دی سید زادی ہے، نوی تیرے گھر دے ٹکڑے کھانا ہوں۔ سید زادی نے رو کیا وے جنج کر میرا ایک خط لے جاؤ، جو منگے گا دیوانگی، سنیے میرا ابا کربلا ول گیا ہے، میرے اکبر بھی نو خط دیا، آگی تیری بہن شکرہ اٹھی کن کر دیا، نوجوانوں دیاں چیخاں نکل گئیاں، عرض کی دی لج پالا جڑے ویلے میں خط لے کے ٹریا، تیری بیٹی سغرا نکے نکے 2 سوٹ لے کے آئی، کہن لگی میں اپنے ویر اصغر لی سی دینے، تیرا پتر میرے ویر اصغر جڑائے، وی اصغر دے سوٹ لے جاؤ، اپنے پتر نو پاؤں دے می میرے پیر دو خط دے آؤ۔ عرض کی دی لج پالا تیری بیٹی دا خط لے کے آیا، میرے امام نے خط کھولیا، نوجوانوں کلیجہ پھٹ جاندہ بیٹیاں والے ہو، بیٹی نے لکھیا بابا پردیسن دیاں نہ لے جڑ نہیں خریدا ہو، بابا 6 مہینے گزر گئے نے، جدو بیٹیاں اپنے ویر کھلان دیاں نے، نہ اونا وال ویکھنیاں، مینوں اصغر دیاں یاداں آوندیاں نے، بابا سغرا روندی ہے، اکبر نو ویر نو بھیج دیا جائے، تھلے لکھے نہیں سکینہ نہیں آپ ویراں چ وسنی ہے، نے تینوں کدے باجی دا خیال نہیں آیا، تھلے لکھے اکبر ویرا کدے پراواں پہنا نال انج نہیں کی جاؤ، جے ویرا جتھے کھڑا کر کے گیا سے وے تیرے پیراں دے نشان چونیاں، تے اوتھے ہی کھلوتیاں تیریاں راواں اڈیگنیاں، اے ویرا جدو ہوا چل دی ہے اے میں تیرے پیراں دے نشاناں تے بہ جانی ہوں، کدھر اکبر دے پیراں دے نشان نہ مٹ جاؤں، اے ویرا جلدی آ جاؤ، میرے امام خط لے کے خیمے وچ آئے، سکینہ پڑھ کے مدینے والے منہ کر لیا، کہن لگی باجی کیڑے ویراں دیاں گلاں کرنی ہے، نہیں میں ساری ٹور بیٹھی ہاں، میرے امام خط لے کے رو کے علی اکبر دی لاش دے آئے، خط اکبر دی لاش دے سینے دے رکھیا،
فرماتے نے اٹھ پردے سن بہن دیا بھی لاؤ تیری بہن پہ بلندی آؤ اکبر دی لاش تڑپ گئی نالے آواز آئی شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا کس بہن جاؤ اے ویر نہ کوئی اس کی دنیا تو لینا علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان چ پھر علی اکبر تے علی اصغر دی لاش تے کھلو کے میرے امام نے انج کر کے جولی جھاڑی تے جولی جھاڑ کے رو کے مدینے ول ویکھ کے کہندے نے نانا وعدے پورے ہو گئے تسا ایک قربان کیتا سی حسین سارے قربان کر دیتے سارے قربان کر دیتے جوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سر چڑھ جائے کٹ کے سر دیتا نیزے کے نوک پر لیکن یہ بھی